الحمد لله رب العالمين والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا مائم مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی سبحان اللہ. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا. پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے. اللہ سونے دی حمد، نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا اساڈا ای پاک محفل ذکر امام حسین علیہ السلام رل مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے. پیارے دوستو، الحمدللہ صدارت دی کرسی دے بہانا لے فخر اہل سنت، مجاہد اہل سنت، خطیب پاکستان حضرت علامہ مولانا قبلہ قاری مختار احمد صاحب دامت برکاتہم العالیہ اور آج دی سونی محفل سجامن علی اساڑے پیارے بھرا عاشق رسول جناب قبلہ رئیس محمد زاہد صاحب اور انہیں دی تمام برادری، تمام بزرگ، تمام نوجوان جنہیں اپنا اپنا حصہ ملا دے آج دی سونی محفل سجائیے. اللہ کریم محبوب دے صدقے آپ ساری دا آمن رزق حلال خرچ کرن اپنی بارگاہ قبول مقبول فرماوے. الحمدللہ عاشق رسول جناب قبلہ رئیس محمد اکبر صاحب موجود ہیں. اللہ تعالیٰ نبی سید صدقے آپ سارے دی حاضری قبول مقبول فرماوے. نبی سونے دے رنگے ہوئے اللہ دے کرم نال آج ہوا گھندی کھڑیے، لیکن ہوا ہوئے دے بلائی مونچ کہوں تا چاس کہنی نانا یارو جائے بلے آیا ذکر سنا نہیں بلا تو ایمیں گونگے بونیاں گے نہ بہے اے دے اوڑے نانیک حضرت حسین کریم سیدہ موہے بانتے بہے جے اگر دل ٹھری والا کنجوسی نہ کر والا اے جا زور دا سبحان اللہ کر ارد گردہ یہ کو پتہ لگے یار اے حضرت حسین کریم دے سوچن علی جماعت کائنی اے تا میرے حسین دے منانا لے آئے بیٹھے.
سبحان یہ اللہ تو ٹھرانا لے آئے بیٹھے نا الحمدللہ سارے امام حسین دے عاشق بیٹھو آپ دے ذکر ٹھر دے بیٹھو تے جائیں ویلے اے جا ٹھر دیے نا سی والا اظہار زبان کرو تھی جڑا دل ٹھر دے سبحان اللہ منہ کرو زور دا نکل دے تے جڑا لحظہ پہر سنو عاشق بنتے سنو تو ہاں زور دا سبحان اللہ کرو تے میں آیات دا ترجمہ کریں جا عرش والا رب فرمے دے انا بے شک اساں اردنا پیش کتا سے اساں الامانتا اپنی خاص امانت کو السماوات آسمان تے والارض زمین تے والجبال پہاڑ تے فابینا مجبور اینہا جو نند سینے وچ غرور کائنا کائنا منیا انہیں میں کو ضرور میری امانت دا بار انہیں دے چامن کنو دور منیا تا انہیں میں کو ضرور جے میں کو تسلیم نہ فرما منہا رات دی بہتے بیجا تسبیانا علاوے یسبح للہ ما فی السماوات وما فی الارض فرمائے جو چیز زمین وچے جو شے آسمان وچے ہر کوئی ذکر رحمان وچے پر منزل جیڑی اے امتحان وچے مولا فرمی دے جڑا میں امتحان دا وزن دکھایا مار کے دے ہوش نہ کھڑ مکلایا آسمان سن دے ہل گیا زمین دا چیتا رل گیا پہاڑ دا زیرہ چل گیا پر وہاں مالا حل انسان انہا چب دے وزن کو حضرت انسان جھل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ ذکر اہل بیت نبی سونے درنگے ہوئے یک قدم ماشاءاللہ سویرے 11 کنو بہندے ہوئے اسر تک میں رائے زید صاحب تاکہ میں زیادہ دیر انہیں گناہ پٹھوایا کر جو عاشق تھک لیکن آج تا 3 بجے کنو بعد ہے بیٹھو تے بلا ہی چوپ کی دی بیٹھو لگ دے بلا تھکے ہوئے پہلے دے یا رو حضور دے ذکرچ آؤ یا حضور دی آل دے ذکرچ مہو بھلا عاشق بان بیٹھے کرو تُہاں کیسو جے سبحان اللہ نہ کرو انہیں دی تقریر نہیں بن دی یا رو جی میں تُہاں ماشاءاللہ چندہ بھی ملیں دو لنگاری پکیں دو تے ہر سال انتظام کریں دو اسا کو بھی سڑیں دو جی میں اسالے کی تے ٹھر دو اسائیں توارے کی تے ٹھر دو تے علامہ صاحب قبلہ موجود نہیں میں کرو پوچھو جائیں ویلے حضور دے ذکرچ کو سبحان اللہ کریں دے اللہ سے ہوں بندے دے باروں کھجور دا درخت بہشت اگلا چھوڑے سبحان اللہ آج 100 دفعہ آکھیں دے والا کھجیں دا باغ تا ہوئی ایمان اللہ کھاں والا خوش تھی سے یا کہنا کم منافع اللہ ہے یا کہنا آکھیں میاں ہی تھیں کمی دی تا 700 مل سی یہ لاہور آوئے تا 1500 دہاڑی آئی اوڑے تا بھاج پمدی تے جائیں والے اتنی منافع ہر بیٹھے ملتا پئی والا اجانی کنجوس پڑھ میں تو سبحان اللہ نہ کریں تو تیری اپنی مرضی نبی سونے درنگے ہوئے میں اللہ تا قرآن بیٹھا پڑھتا اللہ سی فرمائے سارے جہان دے وچ میری امانت دا بار کہیں نہیں چاہیا لیکن بغیر سوچے انسان سیر بن بڑا لیکن پرلی چونڈ کنو ابلیس آلایا کانے وچ سکھن سنایا آدھے تیرے ویلے بھی دلال لبھانے تنسی آیا پیچھے آن وک دے سودے کو سونے نال تیرے گل وچا پایا روح پیر فرید دی آلایا
نانا رب زور نال وی چوایا آن مل موتی جان متا آپے ونگ ہے سر جھکایا ہوا کہ سوڑا یہ اگر بغیر منت تائیں چاہتے ولی وزن کو گھٹ سناتے اگر توی تکلیف کو برداشت کرینا اندی تکلیف تے نظر رکھینا ول میرے امانہ تالی گنڈھڑی دینا وینا پر میں نے بھی بیٹھی کوڑ مرے دا گھاٹے عشق دے گھاٹے جاتے میں کبھی چم سر اکھیاں چاہتے میں اکھ تو ابھی کوئی علم کرنا ہوئی ناوینا میں کوئی علم ہا یا مونت دے وزن چاون نال جنت کھسیج ویسے 80 سال جنگلے دی زندگی لکھیج ویسے پر ڈٹھم ایک نہ ایک دی بھگیج ویسے رب دا دیدار دا مقدر چ لکھیج ویسے سبحان اللہ واہ اور میں نے اے بھی میں جاندہ ہم یہی ہو بار چا کھرم بل سر تے ارے دا چرکار ہو سے اے بھی سوڑی وڈا ہم جڑا سر دے اتے ارے دا چرکار ہو سے سامنے بے پردار رب دا دیدار ہو سے سبحان اللہ تو آدھی گھاٹا چاہی کھری اے وزن کی میں چڑسی جڑے ویلے محمد سامے محبوب گھونڈ لہا کھڑ دے کپی جان ٹھوکی جان دا درد منڈھوں کانڈ والا کھڑ دے سوڑا کی میں تھی سک دے اونو تلوار ہوئے اینو ایدہ مسکار ہوئے پر میں نے نہ سوچ در اتنی سمجھ تیرے سینے میں عشق سرکار ہوئے والدوئے جہانے تینا میرا پار ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان امام علی مقام حضور دے رنگے ہوئے فرمائنے تو آنکھیں دو میاں درد تھی وے تا محبوب دیکھیں کی میں پتہ نہ لگے فرمائنے قرآن دے وچ ونج دیکھی سیدنا یوسف علیہ السلام دا قصہ موجود ہے مکمل نمی سنے دا اتنی بیٹھا تے کو میں عرض کریں دا یارو جڑے ویلے لوگے کو پتہ لگا جو بی بی زلیخا غلام تے عاشق مول خرید ہی دل لٹوئیے او گلہ بچہ کریں جہاں بی بی زلیخا انہیں دی دعوت پڑھئیے جیرے ویلے بی بیا کچھا تھن بل حالوی رکھیں دی گئیے چھوریاں بھی دے دی گئیے آنکھ جڑا بیدا یوسف آوے او کو دکھے جو بھی صحیح حال کٹے جو بھی صحیح مسلمانوں قرآن گواہ ہے قسم رب دی جڑا یوسف نبی برکے والی چھلی ہٹائیے جیڑی جیڑی بی بی دی دید یوسف دے حسن دے پئیے چھلی بڑھی گئیے انگلی ٹوکی جا پل خود لل چھویا بھری جا پل پر بی پیانے خوش خوش تھی جا بیٹھا دن ماہالا بشارا انہالا اللہ ملک الکریم کون دے جو خالی بشارے کائنا کائنا یہ نورانی عزت والا فرشتہ ہے پر میں نے یار
آنگلی جو کپی جہن خون نل جو جھولیاں بھری جہن انہاں کو درد کیوں نہ تھیا آخر یوسف جو سامنے عاشق دن وہ کملا نہ بنی چند سامنے یوسف دا رخسار ہوئے روح درد کنو بیزار ہوئے چند سامنے خود پروردگار ہوئے خلقت اللہ کی آزار ہو سبحان اللہ فرمانے والدہ عاشق دی پکار ہوئے تو پھر چھری میرے گلے پر تو مزا ہو میں دل سے دعا دوں میرے قاتل کا بھلا ہو اللہ سی برمیندے جڑا میں امانت دا بار دکھایا کہیں بھی میری امانت دا وزن نہ چایا حضرت انسان بغیر سوچے سیر وائی بڑا سبحان اللہ اے مسلمانوں اے تو حق و علم جائندہ امتحان ہو دے رو جگ وچ ہوندا بلند شان ہو دے حضرت امام حسین سی جڑا امتحان بلندی پئی رب کریم کرامی فرمائی بیٹھے سبیلا بھی ہنائیں دی خاطر لبائی بیٹھے منکر جتنی چھلے